اللہ کریم اس دے سابقہ گناہ نو معاف فرما دے۔ سچے دل نال اسلام دل وچ آ جاون تو بعد سابقہ گناہ معاف ہو جاندے، یعنی ایسی برکت والا دین ہے، ایسا مبارک دین ہے، اور اللہ دا پسندیدہ دین ہے۔ ان الدین عند اللہ الاسلام۔ کسی بھی معاشرے دی، کسی بھی علاقے دی، کسی بھی ملک دی، کسی بھی قوم دی، اور کسی بھی خاندان دی سیاح اس خاندان دے ممبر، اس ملک دے باشندے، اس شہر دے رہن والیاں دے کردار، عمل، معاملات، گفتار نال ہوندی ہے۔ تساں کسے علاقے سے جاؤ، اتھے تانوں صرف 2-4 بندے ٹھگ مل ونجن یا جھوٹے مل ونجن، تساں اپنے کول ایک نتیجہ بنا لیندے ہو کہ یار اس علاقے دے تے سارے لوگ ہی جھوٹے ہیں۔ یا کسی علاقے تساں جاؤ، اتھے لوگ قبر پرستی کر رہے ہیں زیادہ تر، چاہے اچھے کچھ لوگ موحدین بھی ہوون، مگر تساں نتیجہ اخذ کر لیندے ہو کہ یار اتھوں دے تا سارے لوگ ہی مشرک ہیں۔ انجے کسی بھی دین دی، کسی بھی مذہب دی سیاح ہوندی ہے اس دے منن والے لوگاں نال، کہ فلاں مذہب اچھا ہے، فلاں دین اچھا ہے، یہ فلاں دین سچا ہے، تو یار انہاں لوگاں دا کردار کی ہو جائے، انہاں لوگاں دی گفتار کی ہو جائیے، معاملات کی ہو جائیں، تو کسی چیز دی، کسی مذہب دی، دین دی، علاقے دی، فرقے دی، جماعت دی، کسی پارٹی دی، کسی گروہ دی سیاح دے افراد ہوندے، افراد دے کردار، افراد دے معاملات، اخلاقیات نال ہی اس دی شہرت ہوندی ہے، تعریف ہوندی ہے۔ اسلام ایک سچا ترین مذہب ہے اور دنیا کائنات دا آخری حتمی اور نہ مٹن والا دین ہے، بلکہ سارے دیناں نو مٹاون والا دین ہے۔ قیامت تک ہن کوئی نواں دین نہیں آونا۔ اس دین دی سجان بھی انہاں لوگاں نے کرائی ہے جڑے اس دھرتی دے منن والیاں وچوں بہترین لوگ آن، صحابہ کرام۔ انہاں دے ہر عمل نال، ہر کام نال، ہر معاملات نال دین نو بھی ترقی ملتی گئی ہے اور انہاں منن والیاں نو بھی ترقی ملتی گئی ہے۔ اس واسطے فرمایا کہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ اللہ فرمادن کہ میں ایمان نو تواڈے دل دے وچ رکھ کے ایمان نو مزین کیتا ہے۔ کیا مطلب کہ ایمان لائے کے آون والے تو پہلے بھی موجود آن، مگر جس طرح ایمان نو رنگ تساں لایا ایہو جہا سابقہ امتاں وچ کہہ نہیں لایا۔ اس واسطے تواڈے ایمان دے تسلیم کرن نال تواڈے بخت بھی جاگ گئے تے ایمان دے بخت بھی جاگ گئے۔ کیسے با کردار لوگ ہیں کہ جنہاں دی اللہ نے ایمان نو علامت بنا دیتا ہے۔ ہن کوئی ایمان لے کے آوے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ ایمان دا او معیار لے کے آوے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال محبت دا او معیار لے کے آوے، قرآن تے عمل کرن دا او معیار لے کے آوے، جویں محمد پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام اور منن والے لے کے آئے۔
تو اسلام دی پہچان ہے۔ اگر کوئی بندہ اسلام دا مطالعہ کرنا چاہے تو اس نو صحابہ دے واقعات سنائے وئی سے، نبی علیہ السلام دی سیرت سنائی وئی سی، اور کئی صحابہ کرام ایسے ہوندے آن رضوان اللہ علیہم اجمعین کہ جڑے کسے ایسے ملک چلے جاویں یا ریاست یا دھرتی جتھے لوگ مسلمان نہ ہوویں بلکہ سارے مشرک تے کافر ہوویں، اتھے ون کے صرف تجارت چکرنا، لین دین چکرنا تو ہزارہ لوگ مسلمان ہوئے ہیں کہ یار ایڈے سچے اور ایڈے پکے قول و فعل دے کہ گھاٹا برداشت کر لیندے مگر اپنی زبان دوتے کمپرومائز نہیں کر دے، جیڑی گل زبان نال کریندے اس تے جان دے دیندے مگر زبان دی دو نمبری نہیں کر دے۔ آج کوئی مسلمان غیر مسلم نال کوئی لین دین کر لوے تو بجائے کہ وہ اسلام دی طرف راغب ہو سی بلکہ وہ اسلام کو متنفر ہو گئی سی کہ یار جس دین نو منن والے دا یہ حال ہے کہ جس کولو پرائی تا پرائی رہ گئی، اپنی عزت بھی محفوظ کوئی نہیں، پرایا تا پرایا مال رہ گیا، چلو کافر دا اپنے مسلمانہ دا مال بھی محفوظ کوئی نہیں، جس دی زبان اتنی غلیظ ہے کہ جس جگہ تے باسی، جس مقام تے باسی شیطان دی شکایت نہ کرے سی، ابو جہل دی شکایت نہ کرے سی، جدنی گل کرے سی تو مسلمان دے خلاف کرے سی، چوری کر سی تو مسلمان دی کر سی، غیبت کر سی تو مسلمان دی کر سی، بہتان لئی سی تو مسلمان تے لئی سی، اتہام کر سی تو مسلمان تے کر سی، تانا دے سی تو مسلمان نو دے سی، الزام تراشی کر سی تو مسلمان نو کر سی۔ ای ہو جائے منن والے نال دین بدنام ہوندے، دینہ دی تعریف نہیں ہوندی، تعریف ہوندی ہے او ہو جائے نوجواناں نال جڑے محمد الرسول اللہ دی سنگت چ رہن، جڑے زبان نال تقریر تے واز نہ وی کرنا، کسے علاقے چوں گزر ونجنا تے لوگاں دے ہزار ہزار خطبیاں تو ہی زیادہ اثر ہو ویندا ہے۔ اساں بھی تو اسے دین نو منن والے ہیں کہ نہیں؟ بولو، اس لیے آواز تھوڑی کھولو۔ اوہو دین، اوہو مذہب، اور پھر جس شاید ہی انہوں نے تلاش آئی جنت دی، سانو بھی اسے شاید ہی تلاش ہے، لیکن انہوں نے قول و فعل ویکھو، انہوں نے عمل ویکھو، انہوں نے آپس وچ محبت ویکھو تو دنیا دنگ رہ ویندی ہے کہ ان سکے بھراواں وچ محبت نہیں ہوندی جی میں محمد الرسول اللہ دے منن والے ہیں جی صلی اللہ علیہ وسلم۔ اور تساں کئی باری وہ واقعات سن چکے ہو کہ جنہاں دے اندر آندا کہ یؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ، اپنی جان نالو دوے دی جان نو زیادہ ترجیح دیون والے، اپنے گھر جے کوئی بھوکھا بھی ہوئے تو برداشت کر لیندے مگر نال دا مسلمان بھوکھا ہوئے تو برداشت۔ ای ہو جائیاں مثالاں اج کل نہیں ملتی کیونکہ لوگ مرن تو پہلے جنت پہنچے ہوندے، نماز پڑھن تو پہلے انہوں نے مولوی ٹھگ بازی لائی ہوئی ہوندی ہے کہ مرن دی دیر ہے تے کو جنت دے 8 نہیں 16 دروازے کھولوائی سن، اس واسطے انہوں نے عمل کرنے دی ضرورت نہیں ہوندی، وگرنہ جڑے متلاشی ہون جنت دے اس قدر انہوں دے عمل ہوندے کہ خود اللہ دی رحمت انہوں نے تلاش کر کے انہوں دے گھراں چی پہنچ دی، انہوں دے دل چی پہنچ دی۔ کہ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم محمد الرسول اللہ والذین معه اشداء
سبحان اللہ۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، محمد تا اللہ دا رسول ہے، ایدی تے بات ہی کیا ہے، ایدی سیرت کردار دی کیا بات ہے، ایدی سیرت گواہیاں تا تورات بھی دین دیئے، انجیل بھی دین دیئے، ایدی نبوت دیا گواہیاں تا پہاڑ بھی دین دین، پتھر بھی دین دین، درخت بھی دین دین، فلک بھی دین دیئے، زمین بھی دین دیئے، ایدی نبوت رسالت دیا گواہیاں تا اللہ دے فرشتے بھی دین دین، ایدی نبوت رسالت دیا گواہیاں تا اللہ دے قرآن مقدس دی ایک آیا دین دیئے۔ اج نبی دی گل نہیں پئی ہوندی بلکہ نبی دے منن والے دی گل ہوندی پئی ہے، او دا کے مقام ہونا ہے جے دی صحبت وچ بہن والے دی تعریفاں اللہ کریم کرے، او دا کیڑا درجہ ہونا ہے جے دے کٹھے بیٹھ کے نمازاں پڑھن والے، محفلاں طے کرن والے، قرآن سنن تے سناون والے دے درجے ایڈے اونچے کہ اللہ کریم خود انہاں دی تعریفاں پیا کریندا ہے۔ اللہ کریم فرماتا محمد رسول اللہ، اور میں آخری رسول پہ بھیجنا، آخری پیغمبر پہ بھیجنا، اس پیغمبر تو بعد کہنو نبوت ہی نہیں دیونی، تے اس نبی تو بعد ہی ہو جائی ستھری کہنو میں جماعت بھی نہیں دیتی ہوئی۔ جی نبوت وچ اول نمبر میرے محمد دا، انہیں صحابہ تے جماعت رکھن وچ بھی میرے محمد دا اول نمبر ہے۔ جی آفتاب اول نمبر دا، یا جی چن اول نمبر دا، نال ستارے بھی اول نمبر دین پہ، جڑے روشنی لاون والے انہاں دے اندر کیڑے کیڑے کمال محمد دے منن والے دے اندر۔ سمجھ آندی پئی بولو، گل دی سمجھ آندی پئی ہے۔ آج میں گل تواڈے نال کرنی ہے، آج میں مسجد تو باہر والے نال گل نہیں کرنی، جڑے مسجد دے وچ آونے اور جڑے آندے رہندے، توجہ ہے تواڈی، تساں مڑ گل سمجھے سو ہی صحیح، تے میرا خیال ہے کہ عمل ہی کرے سو۔ میرا جڑا نتیجہ ہے اس سچ کہ تساں اس معاملے جڑی اج میں گل کرنا چاہنا عمل وچ کوئی کھٹے ودے ہو، تھوڑے جے نہیں ڈھیر سارے کھٹے ودے ہو، تے او عمل کو دنیا دا نہیں بلکہ دین دا عمل ہے۔ ہاں جی، والذین معہ اشداء سخی تیر مگر انہاں دی نشاندہی بعد ویلے کرنی ہے۔ اے سارے عمل انہاں عملہ دے مقابلے جو چھوٹے عمل ہیں جڑا اللہ کریم تعارف پیا کریندا ہے۔ پہلا کمال انہاں دا ہے اشداء علی الکفار رحماء بینہم، انہاں دی زمین دی دھرتی دے کوئی چیر کے دی خنزیر دے بارے نفرت نہیں کھلوتی ہوندی، جڑی کافر مشرک بے ایمان دے بارے نفرت کھلوتی ہوندی ہے۔ انہاں دے دل پہاڑاں دی مانے دے، اس دل دے وچ کدے بھی کافر تے مشرک دی محبت نہیں داخل ہو سکدی۔ اے دل چری سکدا ہے، اے دل دیاں لوہاں ہو سکدیاں، اے دل بالکل دھڑکن کو خالی ہو سکدا ہے، اے بالکل دی حرکت بند ہو سکتی ہے، مگر اس دل دے اندر کدے بھی مشرک واسطے محبت پیدا نہیں ہو سکتی۔ اشداء علی الکفار رحماء بینہم، ایڈی پتھر وچ سختی نہیں ہوندی، ایڈی لوہے وچ سختی نہیں ہوندی، ایڈی دنیا دی کئی شے بھی سخت نہیں ہوندی جیڑا مومن دا دل سخت ہوندا ہے۔ مومن دا
دل ایدے وچ دو کمال ہوندے مومن دے دل دے اندر ایک تا کائنات دا سب تو سخت ترین مقام ہوندا ہے تے دعا کائنات دا سب تو نرم ترین مقام وی مومن دا دل ہوندا ہے کائنات تے حد تو ود کے جے کئی سخت شے او وی مومن دا دل ہے تے جے کائنات تے سب تو نرم ترین شے او وی مومن دا دل ہے مگر دے پہلو وکھرے وکھرے الگ الگ پہلو ہیں یہ کافر والے پہلو دے گل کرو تو دا زاویہ لو تا کائنات دی سب تو سخت ترین مقام مومن دا دل ہوندا ہے اینو پتہ لگ ونجے جو فلانا بندہ اللہ کریم دے نال شکایت کرن والا ہے یا اللہ دی شریک کرن والا ہے او مر وی ونجے روندا تے رہندا ہے مگر کدے دے جنازے وچ شرکت نہیں کریندا ایڈا سخت دل سو اے دور دے رشتہ دار کے نہ جان والے مومن دے جنازے تے شریک ہو سکدا ہے مگر مرن والا ہوئے مشرک پہ ہوئے دا سکا پہ ہوئی اشداء علی الکفار رحماء بینہم اے دل نو چیر کے ویکھو تے دل بڑا سخت کھلوتا ہوندا ہے اتنی گل بھی نہیں کریندا کہ اللہ یار انہوں معاف چا کرے کیونکہ دا دل گواہیاں دیندا ہے جیڑا مر گیا ہے شرک تے ان اللہ لا یغفر یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء کائنات دا نظام بدل سکتا ہے سورج مشرق دی بجائے مغرب وچوں طلوع ہو سکتا ہے مگر مومن دی زبان وچوں مشرق دے بارے بخش دی دعا نہیں نکل سکتی کیوں کہ اشداء علی الکفار رحماء بینہم مومن دے دل دے اندر کافر دے بارے وڈی سختی ہوندی ہے کافر دے بارے زبان وچوں کدے بھی دعا نہیں کڈدا ایک دعا کڈدا ہے جو اللہ نو ہدایت دے دے نہ صحت دی دعا کردا ہے نہ مغفرت دی دعا کردا ہے نہ برکت دی دعا کردا ہے نہ رحمت دی دعا کردا ہے نہ بڑھوتری دی دعا کردا ہے نہ اولاد دی دعا کردا ہے ایک دل وچوں دعا نکلدی ہے جو اللہ سائیں نو ہدایت دے دے ایڈا سخت دل ہے جو سکا باپ بھی کیوں نہ ہوئے تے ہوے بھی ضعیف تے پٹھڑ کیوں نہ ہوئے تے اللہ دے نبی پاک کچھ دن اے ابو بکر صدیق اجتے بابے دے منہ تے تھپڑ مار دتا ہی جڑے اللہ دے نبی پاک دی باقی تے ساریاں گلاں برداشت نے مگر ٹکر آ گئی آئی تواڈی گل دی میں سارا کچھ برداشت کر سکدا مگر تواڈے خلاف گل برداشت نہیں کر سکدا میرے دل دے اندر کدے بھی کفر دے بارے نرمی نہیں پیدا ہو سکتی میرا دل اوندا چٹاناں نالوں زیادہ سخت ہے جڑیاں پہاڑاں دیاں اوٹاں لے کے کھلوتی ہوندیاں نے اللہ دے نبی جی تا قرآن نے ساڈا وصف بیان کیتا ہے کہ مومن نمازی بعد ویلے ہوندا ہے مومن حاجی بعد ویلے ہوندا ہے مومن سخی بعد ویلے ہوندا ہے مومن تسبیحاں کرن والا بعد ویلے ہوندا ہے مومن حافظ قرآن بھی بعد ویلے ہوندا ہے مومن سجدے کرن والا بھی بعد ویلے ہوندا ہے مومن رکوع کرن والا بھی بعد ویلے ہوندا ہے کدے بھی کہے غیر مسلم دے بارے دے دل دے اندر نرمی نہیں پیدا ہو سکتی اللہ فرماتا اشداء علی الکفار رحماء بینہم تے جے ورکا پلٹو تے اتنی ماں دی پتر دے بارے محبت نہیں ہوندی جیڑی مومن دے بارے ہوندی ہے یہ کیڑے مومن دی گل ہوندی پئی ہے آپ ہی تو مومن آئے کہ نہیں مگر یہ بیٹری نال ہی لبھنی اور مومن کے شدہ ہے نماز تراہم رکن سجد نماز دی گل بعد ہے رکوع سجدے دی گل بعد ہے پہلا وصف اشداء علی کافر دے بارے تے مشرک دے بارے اے دے دل وچ نرمی سخت دل ہوندا اے نہیں آتا چلو یار خیر وہ بھی تو سارا رشتہ دار ہے ڈانا جے ہے محمد دے دین دا دشمن تو شیطان نال بڑا سارا دشمن ہے اللہ اکبر تے اگلا مقام رحماء بینہم اکھنا روحا
شاید ایج محبت پیدا ہو ونے رحماء بینہم مومن دے بارے کدے زبان وچوں شکایت غیبت نہ سن سو مومن دے دل وچوں کدے مومن دے بارے بہتان نہ سن سو مومن ہوئے تے مومن دیاں چغلیاں کرے دعوت ہوئے انہیں سمجھا اے منتہے مگر مومن کوئی نہیں مومن ہوئے تے مومن دی زبان کو مومن محفوظ نہ ہوئے انہیں سمجھا ہے دعوے چ منافق تے جھوٹا جہان دا ہے تے دل دے اندر ایمان کوئی نہیں وگرنہ مومن تو ہوندا جڑا رحماء بینہم اتنی سکے پھراں وچ محبت نہیں ہوندی جڑی مومن دے بارے محبت ہوندی ہے کل بنیاں جویں ایک دیوار تے کی عمارت ہوندی ہے جیندی ایک اٹ دوئی اٹ دے اندر پھسی ہوئی ہوندی ہے ایک اٹ دوئی اٹ نو مضبوط کریندی ہے دوئی اٹ نو کمزور نہیں کریندی جویں چونا گچ دیوار ہوندی ہے جویں کانہم بنیان مرصوص جویں کوئی سیسا پلائی دیوار ہوندی ہے مومن ہی ہو جی ہوندا ہے کوئی کہے دے بارے گل کریندا ہے کہ فلاں حضرت مولوی تیرے بارے گل پیا کریندا ہے آدھا یار پہلو مدے کول پچھساں اودے نال گل کرے سا میرا گلا شکویا تے دور کرے سا مگر میری زبان مومن دے بارے استعمال نہیں ہوندی میرے کول لعنتاں کراونیاں نہیں تے کافراں تے کرائیاں کر میرے کول لعنتاں کراونیاں نہیں تے شیطان دے بارے کرائیاں کر مگر مومن ہوئے تے میں مومن رہ ونجاں تے دے بارے زبان درازی کراں مینوں اللہ دا قرآن بھی مومن نہیں سدیندا محمد پاک دی زبان بھی مومن نہیں سدیندی محمد پاک دا کہ المسلم من سلم المسلمون من لسانہ او مسلمان دی نشانی سننا چاہندے ہو کون ہوندا مسلمان داڑھی والا مسلمان جی آباد ویلے پانچ وقت نمازی مسلمان جی آباد ویلے پہلی گلی نے او دی زبان کو دعا مسلمان محفوظ ہوندا ہے او دی زبان کو دعا مسلمان بولو او دی زبان چلے تے مومن دے بارے نہیں چل دی او دی زبان بولے تے مشرک دے بارے بولیندی ہے کدی یہودیاں تے عیسائیاں دی غیبت نہیں کریندا کدی مشرکین دے گلے شکوے بہ کے نہیں کریندا کدی ساری اپنی زبان دے نال تقریراں غیر مسلم دے بارے نہیں کریندا شرک بیان کرن والے دے بارے نفرت نہیں کریندا جدن بھی زبان کھلیندا ہے تے توحید بولن والے دے خلاف کھلیندا ہے انہیں سمجھا ہے دعوے والا مسلمان ہے سچا مسلمان کوئی نہیں مسلمان تے ہوندا ہے جلدی زبان کو لوئی دعا مسلمان محفوظ ہوندا ہے او دے ہاتھ کو لوئی دعا مسلمان محفوظ ہوندا ہے مومن دی عزت مومن کو محفوظ ہوندی ہے مومن دی جناب گفتار مومن کو محفوظ ہوندی ہے تا اللہ کریم فرماندا ہے حاجی بھی ہے نمازی بھی ہے مجاہد بھی ہے سخی بھی ہے عالم بھی ہے فاضل بھی ہے حافظ بھی ہے عادل بھی ہے حکمران بھی ہے سارے کمال انہاں دے اندر موجود ہیں مگر بڑا کمال ہے اشداء علی الکفار رحماء بینہم کافر دے بارے دل بڑا سخت سو تے مومن دے بارے بڑا نرم دل والا ہے اے ہون دل مومن مسلمان جنہاں دیاں مثالاں محمد پاک دی جماعت وچوں ملدیاں او مومن نہیں ہوندا چوری کرے تے مومن دی کرے گلا کرے تے مومن دا کرے غیبت کرے تے مومن دی کرے الزام لاوے تے مومن تے لاوے تانا لاوے تے مومن تے لاوے تے مشرکین نال یاریاں ہونے لمبے لمبے ہاتھ کر کے ملدا ہوئے مومن مر ونجے تے جنازے دل بھی کوئی نہ ہوئے تے جے کوئی مشرک مر ونجے تے پہلی صف کھلوتا ہوئے مومن دی تیمارداری دا پتہ بھی کوئی نہ ہوئے تے جے کوئی نوٹا نہ ہوئے تے سارے نالوں پہلے گیا بیٹھو ہوئے اے بندہ منافق تو ہو سکدا مومن نہیں ہو سکدا مومن تو وہ ہوندا یحسنون علی
اے شاید اپنے چھے بولو مومن تو ہے کہ کوئی نہ جیڑی ایلفی تیری پلاسٹک نو نہ جوڑے تو اڈا 2 نمبر ایلفی وکدی پئی ہے تے جیڑا ایمان تینو ایماندار نال نہ جوڑے انہیں سمجھے تیرا 1 نمبر ایمان نہیں 2 نمبر ایمان ہے مشرک دے بارے تیرے دل نرمی ہوئے کافر دے بارے تیرے دل سے نرمی ہوئے تے مومن دی تو گل سندا بیٹھو تے کہلے کوئی او دا سوراخ کڈی بیٹھو جو ایتھوں ہی کم ہے تے ایتھوں ہی کم دے بارے دعا بھی کر تے نال او دی والی کے توڑ اصلاح بھی کر تاکہ تینوں بھی اجر ملے تے اونوں بھی اجر ملے اے چیز جے تواڈی ساڈی محفل وچ موک ونجے غیبت گلا شکوہ جی اللہ دا قرآن دا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا او مسلمانوں بہت زیادہ اللہ دا ذکر کیتا کرو 24 گھنٹے جو ذکر تا ملدا کوئی نہیں یا ملدا گلا یا شکوہ یا غیبت یا بہتان یا الزام یا عیب یا تجسس یا ٹولاونا یا مسلمان دے خلاف پروپیگنڈا کرنا و تیرا ایمان ناقص ہے کامل کوئی نہیں اللہ اصلاح دی توفیق عطا فرمائے اللہ اکبر مومن کون ہوندا ہے اللہ کریم توجہ ہے آج آکھو نا سبحان اللہ تاکہ پتہ لگے اللہ اکبر مومن کون ہوندا اللہ کریم فرماندا مومنو مسلمانو واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا ایک رسی میں آسمان تو نازل پہ کرے نا جس رسی دا نام ہے کتاب اللہ تے قرآن مقدس اے رسی دے بارے یقین رکھیا ہے جو ٹوٹ نہیں سکتی اے چھوٹ تے سکتی ہے تیرے کولوں مگر ٹوٹ نہیں سکتی میں تانوں آدا پیا اس رسی نو مضبوطی دے نال پکڑ لویا ہے تے اس رسی نو چھوڑنا بھی نہیں تے گرفت ڈھیلی بھی نہیں کرنی وگرنہ گمراہ ہو بنے آئے تے اے جنو ہوئے جو ایک ایک بندہ پکڑی کھلو تو ہے بلکہ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا سارے رل ونیو تے سارے دے سارے سرسی نو مضبوط پکڑ لو ان ہوئے ایک دوے دی مضبوطی بڑھ ونیو ایک دوے نو مضبوط کرن والے بڑھ ونیو وکھرے وکھرے نہ ہویا پہلا تفرقو فرقہ فرقہ نہ ہونیا ہے چھوٹے چھوٹے مسئلے تے وکھریاں وکھریاں ہڈیاں تے دکاناں نہ بنا لویا ہے چھوٹے چھوٹے مسئلے تے وکھریاں مسیتاں نہ بنا لویا ہے چھوٹے چھوٹے خلاف تے وکھریاں وکھریاں جماعتاں نہ بنا لویا ہے یہ اپنی تحقیق ناقص ہوئے تے کہیں بڑے عالم کو لو پوچھ لویا ہے وگرنہ تسا اللہ دے دین واسطے جماعتاں بنائی سو تے اس پاداش چلا تانوں جہنم نصیب کر دیونا ہے ایک تے پکڑنا بھی قرآن نو ہے تے دوبا سارے نے رل کے پکڑنا ہے ولا تفرقوا تے قرآن دی ہو جائی برکت ہے ایک دوے دے 70 بندے قتل کیتی ودے ہوڑ تے آونجن قرآن دے صاحبان دے تلے تا اللہ فرماتا سانو رب ہون دی قسم ہے ان سکی ماں دے پوترا پسج محبت نہیں کریں دے جو قرآن منن والا ابو بکر تے علی آپس محبت کریں دے اللہ کریم فرماتا وَذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً او ویلا بھی یاد کرو نا جدن ایک دوے دے دشمن آئے میرے نال تو گھوڑا کا کیوں لے کے گیا میں تیرا بندہ قتل کر دے سا اور بدلے دے اندر او دا بندہ قتل کر دیندا ائی ہاں گھوڑے نو تو میرے نال پہلے پانی کیوں پیوا لیا ہے بندیاں دے قتل عام ہو ویندے مگر آ گئے اتو قرآن مقدس تے آ گئی زبان محمد رسول اللہ دی اللہ کریم فرماتا اذ کنتم أعداء آئے تا تسا ایک دوے دے دشمن مگر فألف بین قلوبکم میں توڑے دلانو آپس جوڑ دیتا ہے کہ کیتا ہے دلانو سینے نال سینہ لا کے کھلو تو مسلمان تے بعد ویلے دا
گلا شکوا کرے تا توانا وڈا منافق یار بندہ او دے ہاں نال تے ہاں لا کے کھلوتا ہی تے مگر ہن او دے بارے چغل خوری پیا کریندا ہے تے صافے چ کندھے نال کندھا ملا کے کھلوتو وے مومن تے بعد لے او دے بارے گلاں کرے تے بھی خالص مسلمان کوئی نہیں اے دے وچ منافقت دی نشانیاں اللہ کریم فرماتے فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ دشمنانو پھرا بناون والی کتاب اللہ دا قرآن ہے والتا ان گل ہو گئی جو دیاں دو بیویان ون کے مدینے دے اندر طلاق چا دیتی ہے یار میرے کولو تے گھر والی ہے کرے دے نال تو نکاح کر لویں تے دوئی تے میرے کولو پہلے بھی موجود ہے یار میرے کولو جو 12 وکھے زمین دل پہ میرا گزارا ہو سکتا ہے 5.5 تو رکھ لا یا 6 تو رکھ لا تے 6 بہ رکھ لینا یار میرا جو کارخانہ کپڑے دا ان کرنے آپ جو پھرا بن گئے محمد پاک جو ہاتھ تے ہاتھ پوا دیتا ہے تواڈے ساڈے اور سکے پھراواں نال محبت نہیں ہونی انہاں نال محبت ہونی جنہاں دے نال دین دا رشتہ ہونا ہے تا اللہ کریم فرماتے نمازاں دی گل بعد ویلے تے رحما او بینہم دی گل پہلے ایک گل آپ مسلمان ہے گھٹی ودی ہے سلام تہائی محبت ودھاون واسطے مگر آج کل سلام ہو گئے ایک دوے نو ٹالن واسطے یہ سلام اس سلام وچ دین دی محبت کائی نہیں جے دے نال دنیا دی غرض ہو سی اونوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ تے اگاں ہی ودھائی وئی سی تے جڑا شودا ہو سی نا غریب بڑا جیا السلام علیکم اگو فرشتہ دا اللہ لعنت بے ایمان تینوں اسلام دا پتہ ہی کوئی نہیں جو سلام کر دا طریقہ کے بجائے انہوں کہ السلام علیکم انہوں دا پہ تو مارا بجنے یا تیرے تے لعنت ہوئے اس تے کائے نہیں الٹا تیرے تے ہو رہی خود غرضی ہے کہ کوئی نہ بولو بد ایمان کوئی نہیں یہ خود غرضی آ گئی اسلام دی تا نشانی ہے کہ عداوتہ کٹ دیتا ہے سکے پیو دے قاتل نو ہی معاف کر دیتا کہ یار ہن تو مسلمان ہو گئے اتھے گل ہے لوگ نہ ہی اسلام نہ لئی دے منڈی ہے تسے لگے ہوئے جو سب تو وڈے حاجی حسن غلہ منڈی آلے سب تو وڈے چوری مارکیٹ جو تو مل سے کیوں جو اسلام دا نا لون والے ڈھیر سارے انتے عمل کرن والے تے ڈائریکٹ جنت تے پہلو سیٹاں بک کرائی بیٹھن مولویوں نو جناب رشوت دے کے مولوی آدا تو میرے پیچھے نماز پڑھ لئی تو میری تقریر کرا لئی تو محفل میلاد کرا لئی تیرے ورگا جنتی تے 14 طبقہ جی کوئی نہیں نال میں تینوں ہی بخشائی سا تیرے پیو نو تیرے دادے نو تیرے لکڑ اے وڈا خوش ہوئندا بھائی جناب چنگی ٹھگ بازی لا لئیے 10 روپیہ سارا ٹبر بخشا لے ایتھے قرآن جو ہے قرآن آدھا نمازاں بعد ویلے پہلے تیرے دل دے اندر سختی ہوئے تو کفر دے بارے تے نرمی اتنی ہو اتنی سب کے پوتر دے بارے نرمی نہ ہوئے جتنی مسلمان دے بارے ہونی چاہیے عمل کرے سی بشمول میرے ہاتھ کھڑا کرو ذرا پاک صاف ستھرا سجا ہاتھ شریف کھڑا کر اللہ نال وعدہ پہ کرے دے اسے تصویر نہیں پیچھے کہیں دے دھیان نہ لگے بڑی یاری ہاتھ کھڑا کر چکے ہو آنکھوں سبحان اللہ اللہ اکبر اللہ کریم فرماتے نے میرا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسلام نو مضبوطی نال پکڑنا ہے اتنی گل سمجھ آ گئی ہے ہوں کو تو ایک دو واقعات سنا دیواں تاکہ تہاڈا دل اگلے جمعے تائیں لگا رہ وجے نا متنفر ہی نہ ہو وجو بے تسان چھکی رکھدا ہے مسلمان او نہیں ہوندا جڑا مسلمان دی عزت وچ کمی کرے مسلمان ویندا پہ ہوئے تے دد بیٹھا کرے دو جی ویکھو کالا رنگ سوے دا نک کی ہو جی ہے دا منہ کی ہو جی ہے دی شکل کی ہو جی ہے دی سواری کی ہو جی ہے لا یسخر ایک دوے تے ٹھٹھا مذاق ہی نہیں کریں دے محفل تے ایک دوے دی بے عزتی کرن والے بھی نہیں ہوندے بلکہ جڑے ویلے دو مسلمان بھرا آندا ہے اس ویلے محفل نو کھلا کر لیندے نے
رشتہ تا کوئی نہیں، ایک اللہ اسلام دی وجہ تو پیا کریندا ہے، دی حرکت دے اندر بھی 50 حج تو زیادہ ثواب داخل کر دے۔ مسلمان دا محب ہوندا ہے، مسلمان نو مضبوط کریندا ہے، مسلمان نو مستحکم کریندا ہے، تے برکت ہوندی ہے اللہ دے قرآن دی۔ انہیں اپنے نال یاریاں دوستیاں نہیں ہوندیاں، جویں اسلام والے نال یاریاں تے دوستیاں ہوندیاں نے۔ تاں اللہ دے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے یاراں دیاں روحاں بینہم دیاں گلاں ہو جائیاں کہ کمال کافر بھی حیران رہندا ہے کہ یار ساڈے معاشرے دی ماں کولوں پتر نوں محبت نہیں ملدی، جویں مومن دے دربار وچ مومن نوں عزت ملدی ہے، وڈے وڈے افسراں نوں سلوٹ کرن واسطے حکم دینے پوندے نے، مگر اے مومن نوں ویٹھا ونجے تے ہاتھ اٹھا کے کہندا السلام علیکم، او شلا سلامتیاں چ رہے تے اللہ دی رحمت چ رہے، شلا تیرے گھر وچ سلامتی ہوئے، تیری جان وچ سلامتی ہوئے، تیری اولاد وچ سلامتی ہوئے، تیری عزت وچ برکت ہوئے، تیرے مال وچ برکت ہوئے، تیری اولاد وچ برکت ہوئے، تیرے عمل وچ برکت ہوئے، تے اللہ دی رحمت ہون شلا وسدا رہے، کھاندا پیندا رہے، رجدا رہے، تے ان اللہ کریم دی عبادت کیتی رکھے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، وسدا رہے میاں، او شلا برکت پونی کھاون پیون چ ایمان نال دس سلام جادا شلا برکت پوی تو نہ دھیار جو اج چٹا سوٹ پائی بیٹھا لگدے تے کولو نوٹ والا گئے، ایدی جناب کیویں نہ کیویں کوتاہی کرنی چاہیے، یار فلانی محفل جو دی عزت پئی ہوندی ہے، مینوں چاہیے جو دی غیبت کراں، ایدی عزت ایتھے نہیں رہنی چاہیے، انہیں سمجھ لوے شیطان دا سنگی ہے، رحمان دا منن والا کوئی نہیں، رحمان دا منن والا ہوندا ہے جیندی زبان وچوں جیندی محفل وچوں مومن دی عزتاں وچوں برکت پوندی ہے، کدے عزت تے کمی کوئی نہیں آ سکدی۔ اللہ دے نبی پاک آکھو صلی اللہ علیہ آکھو صلی اللہ علیہ وسلم، مہمان آ گئے تے مہمان بھی کون آیا ہے؟ نبی پاک دا منن والا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ۔ اللہ دے نبی پاک دے صحابہ کرام کولو ایک آیت دا معنی پوچھدا ہے کہ یار مومن تے او ہوندے جڑے بھوکے نوں ہی کھوائندے نے، یتیماں نوں ہی کھوائندے نے، قیدیاں نوں ہی کھوائندے نے، اے مومن دی نشانی ہے۔ اس آیت دا مینوں معنی دسو، حضرت عمر بھی دسیا، معنی سمجھ آ گیا، جنے جی آ گیا، چنگا جنے سلام علیکم تیرے تے اللہ دی رحمت ہون۔ حضرت ابو بکر صدیق کو پوچھیا سو، حضرت ابو بکر صدیق فرماندے ہو ابو ہریرہ اج قرآن دی آیت دا معنی پہ پوچھنا ہے، یار تینوں معنی سمجھ آ گیا ہے، مومن دی نشانی بیان ہوندی پئی ہے، جو مومن دے مال وچوں مومن کھاندا ہے، یار دوست بھی کھاندے نے، تے نال قیدیاں تے یتیماں تے مسکیناں نوں بھی کھواون والا ہوندا ہے۔ گل دی سمجھ آ گئی ہے، جڑے جی آ گئی ہے۔ نبی پاک جڑے ویلے گزرن لگے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ تے بھوک دی وجہ تو زمین دے نال لیٹے ہوئے حضرت ابو ہریرہ آیت پوچھن لگا، نبی پاک فرمایا ہے آیت دی تینوں تے سمجھے مینوں بھی آ گئی ہے، آ اٹھی چلیے، مینوں پتہ لگ گیا جو تینوں بھوک لگی ہوئی ہے۔ سبحان اللہ، اے کمال ماں چوندن جدن پوتر نو ویکھے متھے دیر تا پتہ لگ ویندا سو جو میرے پوتر نو بھوک لگی ہوئی ہے، تے ماواں نال ڈھیر محبت کرن والا محمد پاک اپنی امت نال جلے امتی نو ڈٹھا سو پتہ لگ گیا سو یار نو بھوک لگی ہوئی ہے، آ چلیے یار بھوک تے مینوں ہی لگی ہوئی ہے تے بھوک تینوں ہی لگی ہوئی ہے، مگر بھوکیاں بندیاں نو روٹیاں کھواون والا تے انتظام کرن والا اللہ ہے۔ یار قرآن وچ پڑھ کے تا آیا ہے موسیٰ علیہ السلام 7 دناں دا بھوکا ہے، مگر اللہ کولوں منگدا گیا رب انی لما انزلت الی
علیہ من خیر الفقیر، اللہ کریم نے کھاون پیون دے سارے انتظام کر دیتے ہیں۔ یار اللہ کریم آپ پہ کوئی اسباب بنا دے سی، ون لگا ون میرے گھر تے ون کے دستک دے کے پوچھ لائے محمد پاک دے گھر دے اندر کئی شے موجود ہے کہ کوئی نہ؟ دستک دیتی سو اندر ازواج مطہرات نے پردے دے عالم وچ کھلو کے اتنی گل کی تھی ما معنا الا الماء، ساڈے کولوں تے تازے پانی تو علاوہ شے کوئی نہیں، پانی جناب اور نو چاہیدا تے لائے ونجو محمد پاک دسنے آ گیا ہے، باقی ساڈے گھر دے اندر شے کوئی نہیں۔ تاج نبی پاک نو آ کے دسے جناب علی جناب اور دے گھر دے اندر سوائے پانی تو شے کوئی نہیں۔ اجا دن سآل رسول آئے اسا پیر آئے وڈے صدا حضرت علی نال حسب نصب رلدہ ہے تے بینک چیک کر لو اتنے جناب بادشاہ دے خزانے نہیں ہوندے اتنا 2 نمبر پیرہ دے بینک بیلنس بھرے پہ ہوندے رہے تے دربارہ دتے پہ ہوئے فقیرہ نوی ٹکر نہیں دے سکدے ہوئی نظرانے دے من والے آوڑے انہیں سمجھ لگے شیطان دے چیلن محمد پاک دے منن والے کوئی نہیں۔ تاجو گھر آواز آئیے جناب علی حضرت صدیقہ نے دودھ دا پیالہ بھیجا ہے، اے اللہ دے نبی پاک جی انصاریہ نو پتہ لگا ہے جو جناب اور آج میرے گھر چ رہائش کرنی آج میرا نمبر بندا ہے تہاڈی رہائش دے اعتبار نال انہاں ایک دودھ دا پیالہ بھیجا ہے تے تساں پہلے پوچھیا ہی اگے تے شاید کوئی نہیں ہن گھر چ آ گئی ہے لو دودھ دا پیالہ جی دے مرضی نو استعمال کر لو۔ نبی پاک نے دودھ دا پیالہ پکڑ لیا ہے تے فرمایا یار پہلو طالب علم نو بلاؤ، پہلو مرشد نہیں پیونا قرآن پڑھن والیاں پیونا۔ اچھا کھو سبحان اللہ۔ پہلو طالب علم پیسن تے پیچھے کاروباری پیسن، پہلو طالب علم پیسن تے پیچھے سجے برکت آمڑی قرآن نالے بھوکے رہ گئے تا ساڑے رجے بھی بھوکے ہو گئے اللہ دا غضب بھی ہونا تے لعنت بھی ساڑے ہوتے ہوئے۔ او مسلمانا آج تو ہی خیال کیتا کر رج کے کھاندہ پہ ہونا تے گواہی تیرا بھوکا بیٹھ ہونا ہے، رج کے کھاندہ پہ ہونا تے تیرا مسایہ بھی بھوکا پہ ہونا ہے، رج کے کھاندہ پہ ہونا ہے تیرا سب کا بھرا بھی بھوکا ہونا ہے، رج کے کھاندہ پہ ہونا مسلمان دا بھی کوئی نہیں پتہ ہوتا جو کہنو دوائی دی لوڑے کہنو پیسے دی لوڑے پھر تیرے اندر سب کچھ موجود ہے ایمان موجود کوئی نہیں۔ محمد پاک نے فرمایا یار پہلو طلباء بلا کے لائے کے آؤ، جڑے ویلے طلباء بلا کے لے آندا ہے فرمان دے نہیں لاندی لین بنا دیو کہ بنا دیو لین قطار کھلو بنو وہ بھی بت ایک دوے نال محبت کرنے تو بھائی بھی اگے کھڑو ہو جا میں تھوڑے پیچھے تو اگے انج نہیں جی مسلمان دی آکاں لے لین ویکھ لئی کرو کہ آٹے لئی دی باقی بھی ایک دوے نو گھسنے پہلی کھلوتے ہوندے اے ہر شے ہے مگر مسلمان ہی ہو جائے ہوندے بھائی جی تسی کھلو بھائی جی تسی او بہترین لین ایک روایت جے 70 بندے دوئی روایت جے 300 بندے تے پیالہ ایک لئی کھلا محمد پاک صلی اللہ تے ایمان ہوئے تو اللہ برکت پا دیتا ہے ٹھیک ہے کہ نہیں؟ اللہ اکبر لین بچ گئی ہے مسلمان نال مسلمان دی محبت دی گل ہوندی پئی ہے ذرا اپنے سینے تے بھی ککھی ماری رکھے جو میرے دل دے اندر مسلمان دے بارے چوکھی محبت ہے اللہ دی قسم ہے کتے نال ڈھیر مسلمان محبت کریندا ہے ایک بٹیرے نال ڈھیر محبت کریندا ہے لڑن والے ککڑ نال ڈھیر محبت کریندا ہے اپنے قلعے تے بچے ہوئے گاں تے مجھ نال ڈھیر محبت کریندا ہے مسلمان نال گھٹ محبت کریندا ہے ودا اللہ دیاں بھی رحمتاں انہیں تقسیم ہو گیا دیاں جویں دے دل دے اندر مسلمان دے بارے محبت ہوندی ہے ایدی زبان ہر قسم دا گند مسلمان دے خلاف اگلے دی ہے علماء دیاں شکایتاں کریندا ہے خطباء دیاں شکایتاں کریندا ہے ائمہ مساجد دیاں شکایتاں کریندا ہے مولویاں تے مسیحاں دے بارے لطیفے بن کے سنیندا تے ہی تے کھی بیٹھا کریندا ہوندا ہے او تو موٹھے تے بیٹھو فرشتے تے لعنت دی چھاڑ پیا کرے دوندا جائے تیرا جنازہ پڑھاونا ہے جائے تیرے بابے تے تیری اماں دا نکاح پڑھایا جائے
تینوں الف تے با سکھایا یا تینوں کلمہ پڑھنا سکھایا اوہدے بارے بہ کے اپنی زبان گندی بیٹھا کرنا ہے تیرے منہ چوتا مومن دے بارے مغفرت دیاں دعائیاں نکلنا تیرے منہ چوتا مسلمانہ دے بارے دعا نکلیا ربنا غفر لنا ولیخواننا الذین سبقونا بالایمان التحیات جبہ کیا تھا ربنا غفر لی ولوالدی وللمؤمنین اللہ مینوں ہی معاف کرے میرے والدین نوں ہی کرے تے سارے مومناں نوں کرے فرشتہ ہسدو سی وڈا منافق جاندا ہے نماز تانا اسلم نو ہی معاف کر دے احسن نو ہی معاف کر دے رب نواز نو ہی معاف کر دے تے بار بار کہ آپ تو معاف نہیں کرے تا او دی بہ کے غیبت تے بہتان تے اتہام تے الزام تراشیاں تے تانے بیٹھا دینا ہے او اے نہیں کریندا ہے او اے نہیں کریندا لگدا تو کوئی نوریاں دا سردار آ گیا ہے لگدا تو تے کدے گناہ بھی نہیں کیتا جو مسلماناں دے گناہ بیٹھا شمار کرے دونا ہے فلانا اے نہیں کریندا ہے فلانا اے نہیں کریندا ہے تے نماز جادا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین اللہ مینوں ہی معاف کرے تے مسلماناں نوں ہی معاف کرے ہو سکدا ہے اگلا بندہ تے معاف ہو جاوے مگر اے بندہ معاف نہ ہوئے قیامت دا دن ہونا ہے نبی پاک صحابہ کرام کو سوال پہ کریں دے یار کوئی غریب تے مفلس بندہ بھی ویکھے ہی نہیں دنیا دے اندر جڑے جیا مفلس تو ہوندا جے دو ٹائم دا ٹکر نہ ملے جے کول دو جوڑے کپڑے دیون نہ ہون اللہ دے نبی پاک فرمایا نہیں یار اس مفلس دی گل نہیں پئی ہوندی قیامت والے دے سب تو بڑا غریب بندہ ہونا ہے جڑا جڑے ویلے قیامت دے دربار پیش ہونا ہے اودے نال ہزاراں نیکی ہونی ہے بڑا متقی ہونا ہے بڑا پرہیزگار ہونا ہے پتہ نہیں 9 یا 11 حج بھی کیتی ودو سی عمرے دی گل دا پتہ بھی کوئی نہیں ہر ہفتے دے کا پکاون والا تسبیحاں ہزاراں پڑھن والا مگر جڑے ویلے آنا ہے اللہ کریم دوے مسلمان نو سدنا ہے آ یار ایتھے کولو اپنا حق لائے لائے او سکھ اللہ سائیاں مینوں تے تیری قسم ہے نہ مینوں کدی روپیہ دتا تے نہ لیا میرا تے دا معاملہ بھی کوئی نہیں ہویا میں تے نال کے حق لائے لواں اللہ کریم فرما سن یار تو لوڑی تے شاید گائی نہیں مگر اتوار دے دے 11 بج کے 3 منٹ تے فلانی محفل چ بیٹھ کے تیری غیبت شکایت کیتی آئی میرے فرشتے تے لکھ لئی آئی میں اودیاں نیکیاں اج تیرے کھاتے پاونے تے تیرے گناہ اودے کھاتے پاونے تاں جو ہادی صاحب تے نمازی صاحب تے خطیب صاحب تے عالم صاحب تے حافظ صاحب تے کاروباری صاحب تے بزنس مین صاحب اے پڑھا لکھا نوجوان اپنی نیکیاں دوے نو دیندا پیا ہے اودی بھی غیبت کیتی سو اودی بھی چغلی کھادی سو کہتے بہتان لایا سو کہتے الزام لایا سو کہتے عزت تک کے ویکھیا سو کہتے عزت دے بارے مندہ سوچیا سو کہتے کوئی گل کیتی سو تاں جو دیاں ساریاں نیکیاں دویاں دے کھاتے داخل ہوڑیاں تے دویاں دے گناہ دے کھاتے داخل ہوڑیاں اپنی ایمان تے اپنی اصلاح کرنا ہے اپنی نیکیاں دویاں دے کھاتے نہ کیتیاں کر تیرے حسد کرن نال کہندی کمی کوئی نہیں ہونی دل کھلا رکھیا کر اپنے نوں دعا کیتی کر تے سارے مومناں واسطے دعا کیتی کر پتہ نہیں تساں میریاں چوکھیاں نیکیاں دیونی ہو سن یا میں تواڈیاں چوکھیاں دیونی تے قیامت والے دے پول کھل سن نا اج انج نہ کراں کہ ایک دوے نوں معاف کر دیواں بولو بڑا اوکھا کام ہے مسلمان دے نال جڑدا تاں نہیں پیا جو جوڑ واسطے 2 قانون اللہ دے قرآن نے دسن ایک دے دل وچ احترام ہوئے تے دوے دے دل وچ درگزر ہوئے تاں گل بندی ہے جے کدے او احترام کو چک ونجے تے دل دے اندر درگزر کھلوتو ہوئے فوراً ہی درگزر والے وصف تے عمل کر لوے اللہ کریم انہاں دے درمیان محبت بھی قائم کر دے سی تے برکت بھی قائم کر دے سی مگر مسلمان دے بارے درگزر بھی نہیں کریندا آپ تو وڈیرے نوں تے معاف کر دیندا ہے مگر جڑے ویلے اپنے تو چھوٹے دی گل آندی ہے اس ویلے وڈا
حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا ایک پہ کریں دیو جڑے فلانے سامری نے ساڑھے واسطے بچڑا تیار کیتا ہے ساڑھا معبود سانو نظر نہیں آتا چلو یہ نظر داندہ اس وچھے دی عبادت کریے موسیٰ علیہ السلام فرمایا اے شرک چھاڑ دیو وچھے دی پوجا کرن والا جے مشرک تا کٹے دی پوجا کرن والا تے گھوڑے دی پوجا کرن والا بھی کدے موحد نہیں ہو سکتا چاہے وہ موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھے یا محمد رسول اللہ دا کلمہ پڑھے حضرت موسیٰ علیہ السلام فرمایا کدے گیا میرا بھائی ہارون جنے دی میں کھلوتا بھائی جان اے بھی نبی ہے تے او بھی نبی ہے موسیٰ علیہ السلام نے اپنے بھائی دے سر دے والا کو پکڑ کے اپنی طرف کھینچیا ہے نبی نے نبی دے سر دے والا کو پکڑ کے اپنی طرف گھسیٹ لیا ہے حضرت ہارون علیہ السلام فرما دے او میری ماں جائے او میرے سکے بھیرا میری گل تے سن لے وچ میرا کوئی قصور نہیں آج دا مسلمان ہوئے آتا اس ایک ہاتھ نال پھدے نے دعا نال پھدی کھلوت ہو گیا تو میرا بھیرا ہے وڈا بھیرا خیر ہے میری گل تے سن لے اے دے دل وچ احترام ہے او دے دل وچ عفو درگزر ہے وقت بہت تائیں سلامت را دی انت خاندانی سلامت را دے جی میں انہاں نوں وڈا سمجھایا ہے مگر کوئی نہیں سمجھے اے تو مینوں قتل کروا تو تساں آکھیا جو ایو جی فساد نہیں کرنا میں وہ تہاڈا انتظار کیتا وگرنہ میں اپنی جان بھی دے دیواں مگر شرک نو ویکھ کے برداشت نہ کر سکدا نبی نے نبی دے سر دے والا کو پکڑیا توجہ ہے اور اپنی طرف کھچیا ہے قرآن آدھا پیا ہے تیرے میرے ملا نو اجازت ہے کہ نبی دے اس اختلاف تے کتاب لکھے بولو امتی نو حق پہنچ ہے کہ نبیاں دا اختلاف ذکر کرے لوگ آکھیں بڑا بے وقوف او اللہ دے نبی ہاں انہاں دی جے کوئی آپس وچ غلط فہمی ہو گئی تو دور ہو گئی تینوں حق پہنچدا ہے کہ انہاں تے سلامتی دی دعا کیتی کر انہاں تے الزام نہ لائے گا تے جے صحابی دا صحابی نال اختلاف ہو ونے کہ صحابی دا تے تو اتھو بیٹھ کتابہ لکھے یا تقریرہ کرے تا نیک بندے اکثر او بے ایمانا او صحابہ کرامان تو بے ایمان ہے پہ تینوں نہیں چاہیے صحابہ دے بارے گل کرے تو اتھو آکھیا کر رضوان اللہ علیہم اجمعین اللہ اکبر سبحان اللہ گل سن لو ایک بھرا دے دل وچ عفو درگزر ہوئے تے میں گل سکے بھراواں دی نہیں پیا کریندا میں گل مومن تے مومن دی پیا کریندا چاہے کوئی قریشی ہوئے تے چاہے کوئی موچی تے نائی بھی کیوں نہ ہوئے مگر آپس وچ رشتہ اسلام والا ہوئے تا محبت دیاں اے گلاں جویں اللہ کریم دے قرآن نے ذکر کی دیا حضرت یوسف علیہ السلام دا دربار لگو ہویا ہے تو اس دربار دے اندر یوسف علیہ السلام دے بھرا آئے ہوئے جڑے ویلے آکے آدھے پہن جناب بادشاہ عالم جی ساڑھے بابے والا نے توڑے وال بھیجے جو سانو پتہ لگا جو تو سب نہیں ہے شریف بندے ہو تے نال ساڑھے کو پیسے بھی کام ملے ساڑھے علاقے دے اندر کہ سالی آئی ہوئی جناب اور یہ نہیں کرو ساڑھے ہوتے کوئی جناب مہربانی بھی کر لو تے نال ساڑھے ہوتے کوئی صدقہ بھی کر دیو حضرت یوسف علیہ السلام بھرا منو بوا لیا ہے تے نال اشارہ کر دیتا ہے جنہ دے غلے نال بوریاں بھر دیو میں جو وزیر خوراک بڑے ہویا میں نو سواب دی اختیارات ملے ہوئے اس واسطے میں اپنے بھائیاں تے اپنے والد نال چنگیائی کر سکنا اے بیٹھے حضرت یوسف علیہ السلام در تکیں دے تاج یوسف علیہ السلام نے گل کی دیئے کہ یار اس بچے نو میرے وال بھیجو بنیامین نو اپنے کو بٹھا لیا ہے تے نال آنکھیں لگے بھائی جان جی فلا تب تیس اور میوسیاں دے دے ختم ہو گئے بھرا نال ملاقات ہو گئی ہے میں نو پتہ جے سجن میرے کوئی نہیں تا سجن تیرے بھی کوئی نہیں ہونے اور پریشانی دی لوڑ کوئی نہیں اس وقت تو میرے کٹھے پائے گیا ہے حضرت بنیامین سجے کبھی بیٹھا تے بھرا دے چہرے نال اپنی شک بھی نہیں دا بیٹھا تاں جو حضرت یوسف علیہ السلام نو اللہ کریم نے اشارہ کر دیتا جو اے لکھا بنیامین نو ہٹن نہ دے
اتھائی بوالا میں کے کرا جنے اپنا سرکاری پیمانہ تے پیالہ دی بوری اجبا دے میں تے جڑے ویلے ٹورن لگے پچھو اشارہ کر گیا کہ جو ساڑا دا پیالہ گم ہو گیا کہے طریقے تے ہیلے نال تا بھرانو بھرانال ملاوڑا ہے بھرانو بھرانال ملاوڑ دے بارے شریعت آدھیے جے تینو جھوٹ بھی بولنا پوے خلاف حقیقت گل بھی کرنی پوے تا کر نہیں کر مگر بھرانو جوڑیا کر کہ ناؤ بے ایمان ہے جڑا بھراواں اتفاق دی بجائے تفریق کریندا ہے تے نال چغل خوریاں بھی کریندا ہے نال مومن نال لڑیندا بھی ہے تے نال بے ایمان جھوٹ بھی بولیندا ہے اللہ فرماندا جے کدے خلاف حقیقت گل کرنی پوے مومن نال جوڑن واسطے یا میاں بیوی نو جوڑن واسطے جھوٹی گل بھی کرو تا شریعت گناہ نہیں بلکہ نیکی لکھ دی ہاں جی تیرا شوہر تے تیری بڑی تعریف کر رہے آئی تیرے بارے ہی ہو جائیں گلہ پیا کریں آئی تاکہ انہاں دے دل لاپس سے اندر جوڑ ونجڑ ہے اللہ کریم دے پیغمبر نے بنیامین نو بٹھا لے آئے تے نال فرمایا سامان تیار کرو جڑے ویلے سامان تیار ہو گیا جڑے سواریاں تے لاندے ہو جڑے ویلے چلے گئے بنیامین بھی چلا گیا باقی بھائی بھی چلے گئے پچھو آواز دیون والے آکھا رک جاؤ قافلے والے ہو انکم لسارقون تسا پکے چور ہو انہاں کے خیر ہے تانوں اساں قید سالی نال ڈبے اساں چوریاں کر ڈایا جڑے تساں چوری کیتی ویندے ہو تے بڑی سرکاری شے بڑا اہم ایٹم چو پیچھے ہٹو انہاں کہ اساں چور کوئی نہیں انہاں کہ ذرا دھیان جڑے جیڑا چوری کرے سی جیڑی جناب اور دی سزا ہو سی وہ ٹھیک ہوئی سی جڑے سزا اے رکھ سی جیڑا چوری کرے تواڈے کول رہ ونجے انہاں کہ ٹھیک ہے جلے اساں چوری کوئی نہیں ٹھیک ہے تواڈے کول رہ ونجے وہ سارے پہلو دوے بورے کھولے وچ پیالہ نہ لدا بنیامین دا بورا کھولے تے وچ پیالہ کھلو تو انہاں کہ جناب اینو متی تھائی رکھو چا آ گئے یوسف علیہ السلام کو مہربانی کرو نا رب بھی کیویں تدبیرہ کریندا ہے کل یہ ہاتھاں تو ہاتھ چھڑا کے یوسف علیہ السلام نو کھوے سٹیں دے پیان آج یہ ہاتھ جوڑی کرو تے یوسف علیہ السلام دے دربار ہے این کرو جناب سانو رکھ لو یوسف علیہ السلام فرمایا سا ظلم کدی نہیں کیتا مہربانی کرو اسی تھائی رہنا ہے جنے جناب جے اس چوری کیتی ہے تے دے بھرائی کے چوری کیتی آئی نے تے پتہ کوئی نہیں جو یوسف علیہ السلام دے خلاف گال پہ کرے دے تیرے میرے ورگا کوئی بندہ ہوندا تو تھائی پھدا کے جناب کٹاویا سپاہیاں کولو تے نال انہیں دی گردن لبا چھوڑیا مگر اے پیغمبر محبتہ قائم رہ دین خاندان آباد ہوندے ملک چل دین شاہیاں چل دین جماعتاں چل دین خاندان وس دین گھر بدل دل جو ایک دے دل چ احترام ہوئے تے دوے دے دل چ افودا گزر ہوئے اللہ کریم فرماتا میرا یوسف گل پی گیا فاسرھا یوسف بڑی کوشش کی تھی اس گل نکلنے لگی باہر جو تسا کون ہوندے ہو میں یوسف ہوندے میں قدر چوری کیتی ہے مگر اللہ فرماتا فاسرھا میرے یوسف بڑی کوشش کی تھی اور اس نو پی گیا اللہ کریم فرماتا ملم یبدھا لہم اس لئے آنکھ لگا تواڈی گل بالکل گل تے تسا اس گل نو چھوڑو اللہ کریم فرماتا واللہ اعلم بما تصفون میرا یوسف آج تو چپ کر میں کل میں تیری یہاں پہ گواہیاں دیوا دے اللہ عمل دی توفیق عطا فرمائے والحمدللہ رب العالمین